یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ شان پانچ تن پاک دے اندر ایک ربائی اور ایک کی منقبت دے دو تین اشعار شوق نہ سماعت کیجئے۔ اللہ پاک نے دی بچاوین لئی کوئی باج حسین دے چنیا ہی نہیں، اس ذبح عظیم دے سفنے نو تے کسے وانگ حسین دے بنیا ہی نہیں، تے کنوں گلے لاونا کنوں نہیں لاونا، پانی لجدا سکینے پنیا ہی نہیں، تینوں ہوندی قدر تلاوتاں دی، تو قرآن حسین تو سنیا ہی نہیں۔ پڑھئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ امت تے احسان لے دے بچیاں دا، کہہ دی سبحان اللہ، کلمہ تے قرآن لی دے اے بچیاں دا، پڑھئے امت تے احسان لے دے بچیاں دا، امت تے احسان لے دے بچیاں دا، اچھیاں اس جہان تو شانہ اے پایانے، اے پایانے جنہ پکیاں نال حسین دے لایانے ہے، نوکر بھی سلطان علی دے بچیاں دا، امت تے احسان علی دے بچیاں دا۔ ایک دن زندگی دیا گڈی اے رک جانی، دنیا مک دی آکھے مک جانی، بس رہنا نام نشان علی دے بچیاں دا، امت تے احسان علی دے بچیاں دا، کلمہ تے قرآن علی دے بچیاں دا، امت تے احسان علی دے بچیاں دا۔